ایک دن حسن سرکار دی وچ خدمت عاشق سلام بلایا حسن عشق دی صورت نو ویکھ کے تے مسکرا کے انج فرمایا اے آکھیا مٹھیاں دغلاں دے کے پیار دیاں کیوں عاشقاں تائیں وسایا اے ایسے وچ محبتاں میں کیتے مرن جیون دے چیتا بلایا اے تے دنیا دے وچ دس عاشقاں نے او کیوں الفت دا جنگ مچایا ہے ودیا توں کے جت دے گئے عاشق تگما نام دا کس نے چایا ہے تے عاشق کہندا سنو جی دس ناواں اصل کر کے جو جو میں کار آیا اما وانو پہلے بہشت وچوں سنے آدم دے کٹ میں باہر آیا امتدا میری ایتھوں شروع ہوئی ہے ہاں جی منی صاحب ٹھیک ہے باجو وہ بھی نام پڑھ لیں آپ کھڑو کھڑو جی کھڑو رات بھی جانتی ہے سدے آدم دے کٹ میں باہر آیا پھر بیل گبیل دا جنگ کیتا پھر بیل گبیل دا جنگ کیتا اتھوں تائی دے تائی نو مار آیا بھیڑا نو دا وچ طوفان آندا بیڑا نو دا وچ طوفان آندا اتے بن کے ایوب وار آیا او اسماعیل نو چھری دے ہیٹھ آندا یعقوب دا نور وسار آیا کٹیا میں شاہ شمش دا پوش تو آیا تے کیتے روڈے جلالی دے ڈکرے میں تو کیما کٹ بھی کسے دی کار آیا تیشا ماریا صرف رہا تے میں انو تھلا میں جوڑ کو آ رہا چار آیا حضرت عمر سمان شہید کیتے بلاد سی اور سار آیا میں ذرا نہیں تر سرکار آیا حضرت سنتا ہی میں زہر دیتی تیری قسم نہیں مینو پیار آیا سارے عاشقا تو دی رہی ہے جیت میری پر ایک ہستی کو میں بھی آ رہا ہوں حضرت حسن آخیا کیڑی ہستی ہے ایک گل سن کے مینو بھی بڑا پیار آیا عشق لگا دسنا دسنا میں نہیں لگا کرنا دس کار بلا دے یار مکان اندر جدو دعا
دا پھر بھی رب دا شکر گزار آیا حوصلے صبر قرار نو چھڈیا نہیں پاویں دکھ تے دکھ ہزار آیا بھائی پوت بھتیجڑے شہید ہو گئے تے آپ خوشی نہ ہون سارا چڑیا نیزے تے سیس حسین جدو منظر ہو رہا ہی کو عجب سوار آیا سمجھو میرے خیالات تے پیا پانی میری شکست دا جدو آ رہا ہے چڑیا نیزے تے سیس حسین جدو منظر عجب کوئی سوار آیا کر کے دے دے تے ختم قرآن سارا تے پھر کرن مینوں خبردار آیا اج کون کوئی زیر باہر آیا تے عشقاں دے ہاتھ بنال میں گردن چکا دتی زبان تے ایسی لفظ قرار آیا جناب جتھے بھی جاؤں گا کہاں گا میں باجی امام حسین دی بڑی کربلا وچ نماز سید پیرا ایج سلام نو رولیا نہیں آک باطل حسین جدا کیتا سودا کٹ تو ہی دا تولیا نہیں تے لاشا اکبر دا لا لیا نال سینے اور کلمہ اف زبان جو بولیا نہیں پتر ویر پتی جڑے شہید ہو گئے لال فاطمہ دا یارو ٹولیا ہی نہیں